مہربانی حاضرین۔ کہندے کہ اسیں بتیاں بال بنیرے رکھیاں تے اوہناں فیر وی گھر نہ لبھا۔ دل جلیا تے چانن ہویا، سانوں ہنیرا چنگا لگا۔ سو ساڈیاں بتیاں دی تسیں قدر پائی آ، ساڈے دل نوں جلن توں بچایا، حاضری دتی آ۔ Thank you تہاڈا ساریاں دا۔ باگڑی صاحب کولے اک لمبی لسٹ آ تے کافی ودھیا بلارے نیں ساڈے کولے۔ پہلاں اسیں بورنگ بلاریاں نوں بلا لیندے ہوندے آں، کیونکہ اوہ ہن جانا ہوندا اوہناں نے چھیتی۔ تے اینی وے، ساریاں the thank you, جنہاں نے پرچے لکھے نیں اوہناں دا وی بہت بہت thank you. Jarnail Singh سیکھا صاحب دا، بھین جی اندرجیت کور سدھو دا تے ساڈے انڈیا توں آئے ہوئے مہمان بخشندر جی سدھو دا میں بہت بہت دلوں رینی دھنواد کرنا چاہندا۔ اصل دے وچ میں جیہڑی ایہہ بولیاں دی کتاب لکھی آ، ایہہ، کی کہندے ہوندے آ وی آمد آ گئی مینوں۔ بہت سارے لوک کہہ دیندے نیں مینوں آمد آ گئی۔ ایہہ مطلب مینوں لگدا وی اپنے آپ کچھ لکھی گئی آ، کیونکہ جدوں تہاڈے اندر کچھ چلدا نا، تہانوں کوئی چیز بودر کردی آ، سماج دیاں جیہڑیاں سماج دیاں کریتیاں نیں، اوہناں توں پر ہو کے فیر کچھ نہ کچھ لکھیا جاندا۔ تے میں تہاڈے نال دو چار بولیاں سانجھیاں کروں گا، زیادہ ٹائم نہیں لؤں گا، کیونکہ بھین جی منجیت کنگ، اک ہور ساڈے ریئل بھین جی منجیت، اوہناں نے ہی بولنا ہے، تے برجندر کور ڈھلوں صاحب، بڑے ودھیا بلارے نیں ساڈے کولے، تے میرا خیال آ وی اوہ تہاڈا منورنجن وی کرن گے، تہانوں گلاں وی سناؤن گے۔ سو میں تاں اک دو بولیاں لا کے تہاڈے نال حاضری آپدی کمپلیٹ کراں گا۔ اک نویں بولی آ کہ اوہ کیدوں دی سی بھجی بھتیجی تے بادل دا بھتیجا، بئی موڑ مڑئیا ہو نہ سکیا، بدل بن گیا تیجا۔ اوہ پیو پت دونوں جھاکی جاون، خالی دسدا گیجا، روشا سکھ منگدی، کھج نہ لوٹ نی جیجا، روشا سکھ منگدی، کھج نہ لوٹ نی جیجا، روشا سکھ منگدی۔ بئی چودھر نہ مت موٹی ہوندی تے بدھ نہ رہندی تکھی۔ بئی چودھر نہ مت موٹی ہوندی تے بدھ نہ رہندی تکھی۔ بئی گھمدا جھوٹھ دوالے رہندا، گھمدا جھوٹھ دوالے رہندا، شہرت ہوندی پھکی۔ بئی چڑھدا سورج لوے سلاماں، چڑھدا سورج لوے سلاماں، چھپدا ہو جائے ٹکی۔ عقلاں سر چھڈ کے جا بیٹھن وچ گٹی، عقلاں سر چھڈ کے جا بیٹھن وچ گٹی، عقلاں سر چھڈ کے۔ کئی وار جیویں اج ساتھوں ٹائم کافی کنٹرول نہیں ہو رہیا، اسیں ٹرائی بیسٹ کر رہے ہاں، ایویں کئی واری بھائیاں توں وی ہو جاندا، تے پر اسیں اوہناں نوں کداں کوسدے ہاں۔ اوہ کہندا، گھر والے کہندے، سنو بھائی جی، بھوگ ٹائم سر پاؤنا۔ بئی بھائی آکھدے تسیں اڈکے، اوہ بھائی آکھدے تسیں اڈکے، روز روز نہیں آؤنا۔ بئی تن دن ہو گئے جاگدیاں نوں، تن دن ہو گئے جاگدیاں نوں، پیسہ اج اگراؤنا۔ اپنی مرضی نال اسیں جکارا لاؤنا، اپنی مرضی نال اسیں جکارا لاؤنا، اپنی مرضی نال۔ اک ہور بولی سنا کے میں سماپتی کروں گا، کیونکہ جکارا ہن لاؤنا پینا تے ہور بہت سارے بلارے نیں۔ کہندا، پن دان تاں کردے لوکی ناں دی تختی لا کے، بئی کئی کردے نیں دھام تے قبضہ۔ اوہ کئی کردے نیں دھام تے قبضہ، پرچی اک کٹوا کے، بئی کئی کردے نیں گھاٹا پورا۔ کئی کردے نیں گھاٹا پورا، لنگر ہال چ جا کے۔ چپلاں چھڈ نہیں گیا، کوئی لے گیا بوٹ میرے پا کے، چپلاں چھڈ نہیں گیا، کوئی لے گیا بوٹ میرے پا کے، چپلاں چھڈ نہیں گیا۔ سو میں سپیشل thanks کردا میڈیے دا تے پرنٹ میڈیے دا، اقبال سنگھ جی براڑ صاحب ساڈے دوست نیں، کمل جیت تھند جی تے ہور بہت سارے میرے دوست متر جنہاں نے سہیوگ دتا۔ میں کسے دا ناں بھل گیا ہوواں، کھما دا جاچک ہاں۔ ساڈے کولے باگڑی صاحب ہیگے نیں، ناں اوہ بولن گے، ہجے اوہناں کولے پوری تفصیل ہے۔ تے ساریاں دا بہت بہت thank you, مہربانی جی۔